رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما عن أبي ذر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إنكم لا ترجعون إلى الله بشيء أفضل مما خرج منه يعني القرآن. جنیاں کتاباں پہلے نازل ہویاں آسمان تھی نہیں کوئی برابر اس قرآن دے شان تھی پھیلی دو جگ اندر اس دی روشنائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی انجیل تورات زبور صحیفے نے عیسیٰ تے موسیٰ ابراہیم حنیفے نے ملے پیغمبرانو جو نیک شریفے نے افضل ہے سب نالوں شک نہ کائیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا. واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین احکم الحاکمین دی ذات لئی خاص ہے. بے شمار لا تعداد انگن درود و سلام
امام المتقین امام المرسلین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دے خصائص بہت زیادہ احادیث کے اندر موجود نے۔ رمضان المبارک دے خصائص نے کہ نفل دا ثواب فرض دے برابر اور فرض دا ثواب 70 فرضاں دے برابر، اور روزے دار دے منہ دی جو ہواڑ اور سمیل ایک ہوندی ہے نا، اللہ دے ہاں کستوری تو زیادہ بھی اللہ نو پیاری لگ دی ہے۔ رمضان المبارک دے اندر رب العالمین نے سلسلہ صحیحہ دے اندر ایک روایت موجود ہے، امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے لوگوں، انزلت صحف ابراہیم اول لیلۃ من رمضان، رمضان دے پہلے دن پہلی رات ہی اللہ پاک نے آسمان تو جناب ابراہیم دے صحیفے نازل فرمائے نے۔ انہاں دا نزول رمضان المبارک دے اندر، اور اللہ دے بڑے جلیل القدر نبی حضرت موسیٰ علیہ السلام نے انہاں تے جو کتاب تورات نازل ہوئی ہے اور 7 رمضان المبارک نو اللہ نے نازل فرمائی ہے، اور اسی طرح انجیل مقدس روح اللہ کلمۃ اللہ جناب عیسیٰ بن مریم علیہ السلام تے نازل ہونے والی انجیل 13 رمضان المبارک نو نازل ہوئی ہے، اور اللہ دے ایک بڑی پیاری آواز والے نبی، ایڈی سونی آواز والے جناب داؤد علیہ السلام، قرآن کہندا ہے کہ نبی داؤد جدو اللہ دی تسبیح کر دے نا تے پہاڑ بھی مل کے نال اللہ دی تسبیح کر دے۔ جناب داؤد تے نازل ہونے والی کتاب 19 رمضان المبارک نو اللہ نے نازل فرمائی ہے، اور امام کائنات امام اعظم مرشد اعظم پوری کائنات دے رہبر و رہنما میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن، او دے بارے ایک روایت دے اندر 25ویں جڑی رات ہے قرآن پاک اس تے نازل ہویا ہے۔ اے بات تے بالاتفاق ہے کہ قرآن رمضان المبارک دے اندر ہی نازل ہویا ہے، اور او رات مختلف روایات تو ملتی ہے، لیکن کنفرم بات ہے کہ قرآن رمضان چ نازل ہویا ہے تے لیلۃ القدر والی رات نازل ہویا ہے۔ ہن ذرا غور فرمانا، اے قرآن پاک آسمانی کتاب، آخری کتاب، منزل من اللہ کتاب، اور قرآن پاک دے خصائص کی نے، ہن قرآن پاک دیاں خوبیاں کی نے کہ قرآن پوری کائنات واسطے ایک عالمگیر کتاب ہے، صرف مکے والے واسطے نہیں، مدینے والے یا عرب واسطے نہیں، بلکہ کائنات دا ہر فرد و بشر قرآن پاک تو رہنمائی حاصل کر سکتا ہے۔ اور قرآن پاک دی ایک صفت ہے کہ قرآن جامع کتاب ہے، قرآن جامع کتاب ہے۔ پہلیاں بعض کتاباں صحیفے ہیں، بعض صرف واقعات نے، بعض دے اندر صرف عقائد نے، اور بعض دے اندر صرف دعاواں نے۔ قرآن پاک دا مطالعہ کریے، قرآن عقائد بھی بیان کردا ہے، قرآن احکام بھی بیان کردا ہے، اور قرآن پاک فضائل، مناقب اور پہلیاں قوماں دے واقعات بھی بیان کردا ہے۔ اے ساریاں صفتاں قرآن پاک دیاں نے۔ قرآن ایک کتاب اعجاز، عاجز کر دینے والی کتاب، قرآن بے بس کر دینے والی کتاب، اور آج تک قرآن دے اندر اے چیلنج موجود ہے۔ تسی کہندے ہو مشرکین مکہ معاذ اللہ استغفر اللہ العیاذ باللہ، نبی آپ ہی گلاں کڑ کے لے ہوندا ہے تے جاؤ تسی بھی قرآن جیسا قرآن لے کے آؤ، نہ لے آ سکے جاؤ 10 سورتیں لے آؤ، نہیں لے آ سکے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ۔ فرمایا 10 نہیں
قرآن جیسی ایک ہی صورت لے آؤ اور ایک بھی صورت اج تک کوئی کافر لے آ سکیا نہیں لے آ سکیا اور قیامت تک نہیں لے آ سکے گا. ویکو جدو ویندے نے 1400 سال گزر گئے نے آ کتاب دی صورت بدلنا تے دور دی گل ہے یار. زیر دی زبر نہیں, زبر دی پیش نہیں, شد دی مد نہیں اور الف دی با نہیں, با دی تا نہیں ہوئی تے روزانہ دی تعداد دی تعداد ودی پئی ہے. اے دے منن والے ودے, زبانی یاد کرن والے تے دشمن جدو بے بس ہو جاندا ہے نا, جدو شکست خور ہو جاندا ہے ادو پھر قرآن دے نسخے چلاندا ہے, پھر قرآن دیاں توہیناں تے بے حرمتیاں کردا ہے. لیکن قرآن آسمان تو نازل ہونے والی اے اللہ دی آخری کتاب, مقدس کتاب, عظمتاں والی کتاب ہے. اے دے ہر لمحے اے دی عظمت ود دی جا رہی ہے, اے دے پیروکار ود دے جا رہے نے, لوگ انہوں زیادہ تو زیادہ سکھ دے جا رہے نے اور زیادہ تو زیادہ زبانی یاد کر دے جا رہے نے. میں قرآن پاک دی برکدانی کر رہا سا, قرآن دے اندر تقریباً 142 ایسے مقام نے جتھے اللہ نے صفتیں قرآن دیاں بیان کیتیاں نے اور اے مقامات ایک ایک ایت نہیں کتے 10 ایتاں نے, مختلف 142 جگہ جتھے اللہ نے قرآن دے تذکرے فرمائے نے. آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر قرآن پاک دیاں برکتاں کی نے, قرآن پاک دیاں عظمتاں کی نے. جڑے قرآن نال وفا کردے نے رب نے انہاں واسطے اعلان کی کر دیتے نے, انہاں عظمتاں پائیاں نے, شاناں پائیاں نے اور قرآن پاک نے اس بات دا بڑا واضح اعلان فرمایا ہے. اور رمضان تے قرآن دا بھی بڑا تعلق ہے. رب العالمین نے فرمایا لوگو رمضان دے روزے فرض کیتے تاکہ تسی پرہیزگار بن جاؤ. ذرا بولیا کرو توجہ رہندی ہے. سبحان اللہ, الحمدللہ, اللہ اکبر, سبحان اللہ, الحمدللہ, اللہ اکبر دے جملے جیڑے نے نا اے بندہ بڑا متوجہ رہندا ہے. صبح بھی حدیث سنائی ہے کہ خطبہ جمعہ دی فضیلت او دی ہوئی ہے جیڑا مسجد آوندا ہے تے سوندا نہیں, دائیں بائیں نہیں ویندا بلکہ مکمل توجہ دے نال, انہماک دے نال او جناب توجہ دے نال سندا ہے تے او دے تے جدوں بندہ سنے گا ہی نہیں تے سمجھے گا کیویں, تے جے سنیا ہی نہیں, سمجھیا ہی نہیں تے عمل کیویں کرے گا. لوگ قرآن پاک دے اندر اللہ پاک نے دسیا ہے کہ اگر پرہیزگار بننا چاہتے ہو تے اللہ نہ تعلق مضبوط کرو. ہن اللہ نہ تعلق کیویں مضبوط ہوئے گا؟ فرمایا قرآن دے ذریعے, قرآن اپنے کو رکھو, قرآن دے نال تعلق جوڑ لو, قرآن نال پیار پالو, اللہ تانوں بڑیاں عظمتاں عطا کرے گا. قرآن کی کہہ رہے ہیں؟ اللہ فرماندے نے ان ھذل قرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا. فرمایا قرآن کیسی کتاب ہے, قرآن پاک دی پہلی برکت ہی کی ہے جنہیں نو اللہ دی کتاب مان لیا ہے, قرآن تے ایمان لے کے آیا ہے, قرآن پاک نہ جڑ گیا ہے. فرمایا ان ھذل قرآن یہدی للتی ہی اقوام, قرآن بندیاں نو سیدھے راہ تے پاندا ہے, قرآن بندیاں نو نیکی دا راہ وکھاندا ہے, قرآن بندیاں نو غیرت دی زندگی گزارن دا طرز دیندا ہے, قرآن بندیاں نو جنت دا راہی بناندا ہے, قرآن بندیاں نو اللہ دے ول لے کے جاندا ہے, قرآن بندیاں نو رب دی رحمت دا حقدار بنواندا ہے. فرمایا ان ھذل قرآن یہدی للتی ہی اقوام. اے لوگو بڑے بڑے باغی تے نافرمان قرآن پڑھ کے رب دے فرما بردار بن جاندے نے, بڑے بڑے اللہ دیاں نافرمانیاں کرنے والے تہجد گزار بن جاندے نے. فرمایا ان ھذل
القرآن یہدی للتی یا اقوام. قرآن تے لوکاں نو شرک چو کڈ کے لیا گئے, بدعات دیاں جالیاں چو کڈ گئے, خرافات دیاں ہنیریاں چو کڈدا ہے. اللہ دی توحید پیغمبر دی سنت دی روشنی چ قرآن لے کے آندا ہے. ان ھذل قرآن. اور نوجوانوں تے بزرگوں, اج دنیا تے جتنا فساد ہے, یہ کلمہ پڑھ کے بھی لڑائیاں نے, کلمہ پڑھ کے بھی جھگڑے نے, کلمہ پڑھ کے بھی ایک دوسرے تے زیادتیاں نے, کلمہ پڑھ کے بھی ظلم دی زندگی ہے, کلمہ پڑھ کے بھی حق مار رہا ہے, کلمہ پڑھ کے ماڑے تے ظلم کرنا پیا ہے. تو قرآن پڑھیا ہی نہیں, تو قرآن وال آیا ہی نہیں, تو قرآن نو کدی سنیا ہی نہیں, تو کدی قرآن نو سمجھیا ہی نہیں. فرمایا ان ھذل قرآن. اوے قرآن کلمہ پڑھ کے بھی تکبر تیرے دل وچ نہیں گیا, عاجزی تیرے میرے دل وچ نہیں آئی ہے. سونےو قرآن پڑھیا ہی نہیں ہے. فرمایا ان ھذل قرآن یہدی للتی یا اقوام ویبشر المؤمنین الذین یعملون الصالحات. قرآن تے جڑے نیکیاں کر دینے, اور جڑے نمازاں پڑھ دینے, جڑے نفل پڑھ دینے, جڑے انفاق فی سبیل اللہ کر دینے, جڑے صدقے دن دینے, جڑے زکاتاں دن دینے, جڑے خرچ کر دینے, جڑے کھانے کھلان دینے, سہریاں افطاریاں دے انتظام کر دینے, ماڑیاں نال چل دینے, علماء دیاں عزتاں کر دینے, علماء دیاں خدمتاں کر دینے, دین دے طالب علماں تعاون کر دینے. فرمایا یو بشر المؤمنین الذین یعملون الصالحات. جڑے نیکی دی زندگی بسر کر دینے, قرآن انہاں نو کہندا ہے ان لہم اجرا کبیرا. اللہ پاک نے تو آڈے لئے بہت بڑا اجر تیار کر دیتا ہے. آؤ لوگو جے قرآن پاک دی گل ہے, میں قرآن پاک چوئی کردہ جاما, قرآن دی عظمتہ قرآن چو بیان کردہ جاما. قرآن کیسی کتاب ہے. فرمایا وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ بَيِّنَاتٍ وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ. اللہ ذوالجلال فرماندے نے قرآن پاک دیاں ایتاں جڑیاں نے بالکل اللہ پاک نے واضح نازل فرمائیاں نے, اللہ پاک نے بالکل ہی واضح اعلان کر دیتے نے. قرآن دی ایک ایک گل واضح ہے. وہی قرآن نو سمجھے تے سی, وہی قرآن پاک نو سکھے تے سی, قرآن نال دل لائے تے سی. تو قرآن نے ایک اور عظمت بیان کی جے. تیسرا مقام تے رب دا قرآن. فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا واما الذین آمنوا باللہ واعتصموا بہ فسیدخلہم فی رحمت منہ وفضل ویہدیہم الیہ صراطا مستقیما. قرآن کی کہہ رہے سورت نساء. فرمایا اے لوگو تواڈے کول آ گئی ہے کیڑی چیز؟ برہان من ربکم. تواڈے کول اللہ دی طرفوں دلیل آ گئی ہے, اللہ دی طرفوں بہت بڑا ثبوت آ گیا ہے. اور لوگو یہی تے مسلک اہل حدیث ہے. میری تے میری جماعت دی دعوت تے فکر ہے. اگر سانو کوئی گل پیش کر دے ہو, کوئی گل منوانا چاہندے ہو, برہان
من ربکم یا تے دلیل رب دے قرآن چو پیش کرنا عقیدہ اونج بنا جویں قرآن نے کیا ہے زندگی اونج گزار جویں قرآن نے کیا ہے تجارت اونج کر دلیل کی ہوئے برہان من ربکم تیرے لین دین دے معاملہ تو جون جویں قرآن نے کیا ہے اور دلیل ہی قرآن ہے جدو قرآن نو دلیل منیا ہے اللہ فرماندے نے وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا اسی تے واضح طور تے نور نازل کیتا ہے ان نصیباں والے کیڑے لوگ نے فرمایا وَأَمَّا الَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَاعْتَصَمُوا بِهِ جڑے لوگ اللہ تے ایمان لے کے آئے نے تے قرآن نو مضبوطی نہ پکڑ لے آئے اللہ فرماندے نے فَسَيُدْخِلُهُمْ فِي رَحْمَتٍ اسی اپنی رحمت دے اندر داخل کر دیاں گے اپنے فضل چ داخل کر دیاں گے آئیے حضرات قرآن پاک دانا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے قد جاءکم من اللہ نور و کتاب مبین یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات الی النور بإذنہ ویہدیہم الی صراط مستقیم قرآن کیسی کتاب ہے اللہ فرماندے نے قرآن نور ہے واضح کتاب ہے اللہ دینا ہدایت عطا کردا ہے اسلام دے رستے تے چلاندا ہے تے قرآن دی بھی برکت ہے یخرجوہم من الظلمات الی النور اللہ سارے انیریاں تو کڈ کے توحید تے دین دے نور وچ لے کے آندا ہے اے بھی قرآن پاک دی برکت ہے اے بھی قرآن دی رحمت ہے آئیے لوگوں قرآن پاک دے اندر اللہ ذوالجلال والاکرام نے وعدے طور تے اعلان فرما دیتے نے کہ تیرا بدا قرآن اعلان پہ کردا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن اترے آئے اج ہر بندہ کہندا ہے میں حق دے میری دعوت حق دے میرا مسلک حق دے حق کس چیز نو کیا جاندا ہے فرمایا کل سونیا کہہ دیو یا ایھا الناس قد جاءکم الحق من ربکم فمن اهتدى فانما یهتدی لنفسہ ومن ضل فانما یضل علیہ وما انا علیکم بوکیل فرمایا میرے نبی فرما دے ہو لوگوں تو آڈے کو حق آ گیا ہے تو آڈے کو سچ آ گیا ہے دین آ گیا ہے ان جیڑا بندہ ہدایت حاصل کر دے والے نفس ہی انہوں آپی ہوئی بڑا فائدہ ہے وہ اپنا ہی پلا کر دے جیڑا قرآن تو منہ موڑ دائے وَإِنَّمَا يَزِلُّ عَلَيَّا وہ تے آپی گمرائی دے راج جاندہ پہ آئے قربان جاما قرآن آ گیا ہے قرآن دا نزول ہو گیا ہے رب العالمین نے کی اعلان فرمایا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم قرآن تے بڑی بابرکت نال اترے آئے قرآن کس رات اترے آ جس پر بڑے بڑے فیصلے کیتے جاندے نے قرآن کس رات اترے آئے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر بڑیاں برکت
برکتاں والی رات ہے، 1000 مہینے تو بہتر رات ہے، اس بندے نو لیلۃ القدر مل گئی ہے۔ آئیے حضرات قرآن نازل ہوا ہے رمضان دے اندر، شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن آیا رب دا انعام بن گئے، قرآن آیا مالک دا احسان بن گئے، اور نصیب تے قسمتاں ساڈیاں کہ ساڈے حصے وچ رب دی کتاب آ گئی ہے، ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی ہے۔ ویکھو رحمت کیویں بے حساب آ گئی ہے، ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی ہے، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی ہے۔ لوگو اللہ دا قرآن عظمت والا، سارے جگ وچ بہت برکت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، لیلۃ القدر اترن لئی او رات آ گئی، ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی ہے۔ اور گل بڑی پیاری جے، اس تے حافظ تے کاری دی کیا شان ہے، جے دے سینے وچ رب دا قرآن ہے۔ اللہ ساڈیاں اولاداں نو قرآن دا حافظ بنا دے، اس دے حافظ تے کاری دی کیا شان ہے، جے دے سینے وچ رب دا قرآن ہے۔ دن حشر دا تے خلقت ساری پریشان ہے، ماں باپ لئی بن کے سونے دا اے تاج آ گئی، ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی ہے۔ تے لے تلاشی تیرے سامنے ساری کائنات، بدلی انجیر زبور تورات، پر میرے مدنی دے قرآن دی کیا بات بن کے ختم نبوت دا تاج آ گئی ہے، ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی ہے۔ ساڈی تڑپ تمنا کی ہے آخری جد کڑی آوے اس جان دی، ہر بندے دی تمنا ہے آخری جد کھڑی آوے اس جان دی، جاری لابتے ہووے تلاوت قرآن دی۔ اللہ دنیا تو جائیے تے قرآن پڑھتے جائیے، اور لوگ تے شرابوں پیندے مر جاندے نے، بے حیائیاں کر دے، قتل و غارت دے اندر زندگیاں گوا دیندے نے۔ عرشاں والے موت تے آنی آنی ہے، جمعے دا دن رمضان ہے، پتہ نہیں کیڑی قبولیت دی کڑی ہے، مالکا موت آئے تے قرآن پڑھ دے آئے، موت آئے تے اللہ قرآن دیاں تلاوتاں کر دے آئے، آخری جد کڑی آوے، آخری جد کڑی آوے اس جان دی، جاری لابتے ہووے تلاوت قرآن دی، ایہو خواہش ہے ہر ایک دے مرن جان دی، پیر ڈولے نہ جد پل سرات آ گئی، ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی ہے۔ ان ھذل قرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ آئیے ان حدیثاں سن لو، 10-12 کوئی حدیثاں دلو دماغ تے لکھ لو تے گل ختم کریے۔ امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پیارے صحابی حضرت ابو ذر بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا انکم لا ترجعون الی اللہ، آپ فرماندے نے لوگو اگر تسی اللہ نہ تعلق جوڑنا چاہتے ہو، اللہ نہ تعلق مضبوط کرنا چاہتے ہو، انکم لا ترجعون الی اللہ بشیء افضل مما خرج منہ یعنی
قرآن نبی علیہ السلام فرماندے نے تسی قرآن نہ تعلق جوڑ لو قرآن اللہ دا کلام ہے رب تو نکلے ہے ایدا ایک ایک لفظ رب نے بولے ہے ایک ایک حرف رب نے ادا کیتا ہے فرمایا قرآن پاک نہ تعلق جوڑ لو تو اڈا اللہ دا تعلق جڑ جائے گا اللہ دے کوئی غریب ہو جاؤ گے قرآن پاک دیاں برکتاں کنیاں نے قرآن پاک دیاں رحمتاں کنیاں نے ایک بندہ غریب بندہ دل تے اودا بھی کردا ہے میں نیکیاں کرا دل تے اودا بھی کردا ہے اللہ مینوں دولتاں دے میں بھی مالو والا ہوا میں بھی صدقات و خیرات کرا میں بھی زکاتاں ادا کرا لیکن حالات دے اجازت نہیں دیندے نبی پاک علیہ السلام دے صحابی ہیں حضرت عقبہ بیان کردے نے رضی اللہ تعالیٰ عنہ اسی بیٹھے ہیں مسجد نبوی دے اندر اصحاب صفا دے اندر خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نانو فی صفا دے نبی پاک ساڈے کول آئے آپ پوچھدے نے ایوکم یحب ان یغدو کل یوم نبی علیہ السلام فرماندے نے تواڈے چوں کیڑا بندہ ہے جیڑا یہ گل پسند کردا ہے کہ روزانہ سویرے سویرے جائے الا بطحان و اول عقیق وادی بطان عقیق دے بطان دیاں منڈیاں چ جائے بغیر پیسے دتیاں بغیر کسے تے ظلم کیتیاں بنا قاتین اونوں دو اونٹنیاں مل جان کوئی اودا خرچ نہیں آیا صرف سفر ہی کیتا ہے صحابہ کہندے نے سونیا نانو نحب ذالک اسی تے ساری یہ گل پسند کرنے آ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا چاہندا ہے اونوں تین اونٹنیاں مل جان صحابہ کہندے نے سونیو اسی تے پسند کرنے آ کیڑا بندہ ہے جڑا چاہندا ہے بغیر پیسیاں تو چار اونٹنیاں مل جان عرض کردے نے سونیو سارے ہی چاہندے نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ چل کے مسجد اندر آندا ہے اللہ دے گھر دے اندر آندا ہے اللہ دی قسم دل خوش ہو جاندا ہے جدوں 60 سال دے بندے قرآن سکھن بہ جاندے نے زندگیاں گزر گئیاں نے میں ہونی قرآن سکھ لواں میں ہونی کتاب اللہ پڑھ لواں میں حدیث پڑھی ہے میرے پیغمبر ایک دن بیٹھے نے نبی پاک دے کول ایک بزرگ صحابی آئے نے تے کہندے نے حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے صفوان کس غرض نہ میرے کول آ کے بہ گئے ہیں صفوان کہندا سونے ہو کوئی دنیا دی غرض نہیں ہے میں تواڈے کو قرآن سکھانا آیا میں قرآن دی تعلیم لین آیا ہاں میرے پیغمبر فرماندے نے اے بزرگ صحابی ہے آقا کہندے نے مرحبا بطالب العلم دین سکھن والیا اللہ دا آخری نبی تینوں خوش آمدید کہندا ہے آقا فرماندے نے جڑا بندہ مسجد گیا دو ایتاں سکھدا ہے اس بندے تو بہتر ہے جن نے دو اونٹنیاں جے دے کول نے تین سکھن والا تین اونٹنیاں والیاں تو بہتر ہے چار سکھن والا چار اونٹنیاں والے تو بہتر ہے حضرات قرآن دی برکت کنی ہے میں حدیث پڑھ رہا سا امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک خود فرماندے نے حدیث قدسی ہے اور توجہ کر رہی ہے اس حدیث دی بڑی ضرورت ہے جدو اسی مسجد آ جانے ہیں اپنا وقت ضائع کرنے ہیں ایتر دی اوتر دی عام دنیاوی گلاں ساڈی زندگی دا وقت بڑا ضائع ہوندا ہے حدیث قدسی ہے نبی علیہ السلام فرماندے نے یقول رب تبارک و تعالی من شغل القرآن عن مسئلتی آتیتہ افضل ما اوتی السائل امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے خود فرمایا ہے حضرات زندگیاں بدلیے رمضان تو سبق لیجئے اپنی زندگی دے اندر تبدیلی لائیے اگر اللہ توفیق دے مسجد آن دی دین دی بات کر اسلام دی بات کر اسے دیندار علم والے کو دین سکھ لے زندگی دنیا دی بڑی تھوڑی ہے پتہ نہیں کدوں موت آ جانی ہے کدوں پیغام آ جانا ہے آج سانو فکر ہی دوڑ ہی لگیاں نے کہ بس
میرے کو بینک بیلنس. کدی میں تسی اپنے آپ نو بستر تے لٹا کے سوچیا ہے کہ جے میری اج روح نکل جائے تے میرے کو قرآن کنا کو ہے, میرے سینے جو قرآن کنا کو ہے, میرے کو رب دا پیار کنا کو ہے. اے بندے او پلیکھے لگ گئے نے. اور ایک صاحب دل نے گل بڑی پیاری کیتی ہے, اللہ دی قسم دل دی دنیا بدلن والی ہے. اے کہندا کدی اے وی بہ کے سوچیا ہی باقی کنی کو زندگی رہ گئی ہے. کنی کو فکر ہے مینوں تانوں, تہاڈی میری مجلس کنا کو موت دا ذکر ہوندا ہے, کنا کو قبر دا ذکر ہوندا ہے, کنا کو حشر دا ذکر ہوندا ہے. قرآن تو دور آنا. کدی بھی بہ کے سوچیا ہی باقی کنی کو زندگی رہ گئی ہے. کلو نفس ذائقہ الموت والی ایک گل زین تیرے تو لے گئی ہے. ایویں یار کوٹھیاں بنائیاں نے, نالے بلڈنگاں خوب سجائیاں نے, ایویں لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیا. کدی بھی بہ کے سوچیا ہی باقی کنی کو زندگی رہ گئی. تیری 60 سال دی زندگی گزر گئی. اللہ تینوں موقع دیتا ہے, جڑ جا مسجد نال. اللہ تینوں وسائل دیتے, رب آسانیاں دتیاں نے, جڑ جا قرآن نال. میں قرآن سیکھنا ہے, میں قبر چ خالی سینہ لے کے نہیں جانا, میرے سینے چ بہتا قرآن ہونا چاہیے. یار جے قرآن نور ہے تے کیا قرآن قبر دے ہنیرے ختم نہیں کرے گا؟ جے قرآن نور ہے کیا قرآن میدان معاشر دے ہنیرے ختم نہیں کرے گا؟ قرآن نور ہے, قرآن جہنم دے ہنیریاں تو نہیں بچائے گا. قرآن نال پیار پا, قرآن نال محبت پا لے. امام کائنات علیہ السلام فرماندے نے, اللہ تعالیٰ خود فرماندے نے, من شغل القرآن عن مسالتی. اس مجمع چ کیڑا بندہ ہے جنوں دنیا دیاں ضرورتاں نہیں ہے, کہ دے کر دے مسائل نہیں ہے, کہ دیاں خواہشات نہیں ہے, لیکن بندہ مسجد آیا ہے, انہیں قرآن پڑھ لیا ہے. یار قرآن رکھ دیتے گئے, پھر بھی کسی دن ساری لائن دے اندر قرآن پڑھنے والے نہ بیٹھے, قرآن مسجدوں دے اندر رکھ دیتے گئے, تیری سہولت کر دیتی گئی. وہ آ گیا تے ہونی قرآن پڑھ لے. نبی پاک فرماندے نے, من شغل القرآن عن مسالتی. اے بندے اپنے مسائل نو نہیں ویکھیا, اے قرآن ہی پڑھی جاندا ہے, قرآن ہی پڑھی جاندا ہے. دوجا آیا کوئی صحت منگدا ہے, کوئی اولاد منگدا ہے, کوئی رزق دا سوال کردا ہے, کوئی بیت اللہ دے سفر دی دعا کردا ہے, کوئی دعا کردا ہے. تے اللہ پاک فرماندے نے, اوے میرے قرآن نال یاری لان والیا, میرے قرآن نال محبتاں پان والیا, میرے قرآن نال وفاواں کرن والیا, تو قرآن ہی پڑھدا رہے, تو اولاد لئی نہیں منگیا, تو اپنے لئی نہیں منگیا, تو کاروبار نہیں منگیا, تو صحت نہیں منگی, تو میرے قرآن نال پیار کیتا ہے, تیرا دل میری کلام نال لگ گیا ہے. تے مینوں رب ہون دی قسم, کائنات دا رب کہندا ہے, جننے منگ دے پے نے میں اونا جیسا نہیں, اونا تو افضل تینوں عطا کر دیاں گا. بغیر منگے ہوئی ملدا ہے جڑا قرآن نال پیار پا لے, قرآن نال محبتاں پا لے. اللہ دی قسم, اللہ عظمتاں بڑیاں دیندا جے, اللہ شاناں بڑیاں دیندا جے. لو ترمذی دی ایک حدیث سنو. ایک دن نماز عصر تو بعد نبی علیہ السلام نے مسجد نبوی مدینہ شہر, ایک صحابی فوت ہو گیا ہے, او دی نماز جنازہ پڑھائی ہے. اور لوگو جنازے بھی پڑھ دے ہو تے رب دی رضا نہیں پڑھیا کرو. نیت اندر اخلاص ہونا چاہیے. دو محدث انہوں کا میں واقعہ, حضرت سفیان ثوری اور ابو یزید بن ابی حبیب رحمت اللہ علیہ. حضرت سفیان ثوری نا جناب یزید بن ابی حبیب دے کر گئے, دستک دیتی, باہر آئے نے, سلام جواب ہوئی ہے. تے سفیان دا ایک کوئی سوال ہے, حدثنی, مینوں کوئی حدیث سنا دو. کاش میرے تیرے دل دے اندر بھی تڑپ آئے
किन्ने को बंदे ने कदी सिर्फ इस वास्ते किसी बंदे को बंदा सफर करके गया है, मैं कुरान का मसला पूछना है, मैं भी सुन के होनी। तो जनाब इमाम सुफियान सौरी वक्त के बहुत बड़े इमाम खुद ने कहते ने हदीस नहीं मैनू हदीस सुना दिओ। ते अगो जनाब यजीद बिन अबी अमीर चुप ने इसरार करते जा रहे ने। ते अगो आवाज आउंदी है ला नहीं मैं नहीं सुनानी है। क्यों नहीं सुनानी है? कहते ने हत्ता तजी अन्नियत कहते ने तुसी मेरे दरवाजे ते चल के आयो ते मेरे दिल विच ना एक खटखटा शैतान जागया है। उन्हें कहा तू बड़ा वड्डा मुहद्दिस है, सुफियान जैसा वक्त का इमाम तेरे दरवाजे पे आया है। ते मैं हदीस उस वक्त तक सुनानी नहीं जब तक दिल में इखलास पैदा ना होया, और नेकी इखलास का ना है। कहते ने जदों मेरे दिल चो तकब्बर मुकेगा फिर हदीस सुनावांगा। इखलास ना नेकियां करे। अगर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी फौत होया है, जनाजा नबी ने पढ़ाया, सहाबा कहते ने तिरमिज़ी दी रवायत एडियां दुआवां कीतियां ने कि आसमान दा सूरज भी गरूब हो गया है। इन्नियां दुआवां मेरे पैगंबर ने कीतियां, क्योंकि आका फरमाया आखली सूला दुआ, जदों जनाजे च जांदे हो दुआवां इखलास ना पढ़िया कर, ये इखलास ना दुआ करे। अगर ये ते तेरे मेरे मुल्क दे अंदर दीन तो दूरियां लोग 40-40 सेकंडां भी जनाजे पढ़ाते ने, एक मिनट च भी फारग करते हैं। अल्लाह की कसम अपने मुर्दियां ना धोखे ना करवाया कर, बाप ना फ्रॉड ना करवाया कर। इको ही ते आखिरी ओदा मामला रह गया है, किसी मवाहिद इंसान को जनाजा पढ़वा, मुत्तबे सुन्नत को पढ़वा, जिन्हों कोई 4 दुआवां होंदियां ने, दुआवां ते इखलास ना कर दे। मेरे पैगंबर ने नमाज़े जनाजा पढ़ाई है, इन्नियां लम्मियां दुआवां कीतियां ने, सूरज भी गरूब हो गया है। सहाबा दे अंदर सकत नहीं, जुर्रत नहीं है। सहाबा ने दसिया अपने इमाम दा एहतराम किवें करीदा। सीना जलदा जदों जनाजे दे अंदर लोग पिछली सब तो वादा बुलंद करते ने, एडा लम्मा जनाजा, इन्नियां दुआवां अज ही बख्शिश करवानी है। और आइम्मा दा एहतराम कीजिए, उलमा दी कदर कीजिए, इज्जत इकराम एहतराम वाले अल्फाज अदा कीजिए। किसी सहाबी दी जुर्रत नहीं पई जनाजे तो बाद पूछिए। हाँ एक सहाबी कहते ने मेरे दिल के अंदर तड़प आई है, वजह ते पूछा सोने इन्नियां दुआवां नबी पाक दी कबर दे कोल गए ने, अल्लाह दी कसम नबी ने अपने हत्थां नाल कबर विच उतारिया है। इत्थे एक होर मसला सुन के लै जा यार, तेरे मेरे कब्रस्तान दे अंदर बेनमाजी लोग मैतां नूं कबरां च क्यों उतारदे ने, औरतां नूं गैर महरम क्यों उतारदे ने, ओदा बेटा कित्थे चला गया है, ओदा भाई कित्थे चला गया है, ओदा खामद कित्थे चला गया है। ये जेड़े रिश्ते क्यों नहीं औरतां नूं कबरां च उतारदे, गैर महरम दी की जरूरत किसी औरत दे जनाजे ते मैयत नूं कबर दे अंदर उतारे। कोशिश करे अगर वसीयतां करे, अगर औलाद नूं के अगर बेटा मेरा जनाजा फला बंदा पढ़ाए, मैनू कबर च नमाजी बंदे उतारन, शिरक करने वाला मैनू कबर च ना उतारे। शिरक दियां नजासतां लैके मैं कफन ते नाल नहीं जाना चाहता, मैं ते तौहीद व सुन्नत दियां खुशबूवां लैके जाना चाहना, मवाहिदीन दे हत्थां जो गुजरना चाहना वा। मेरे पैगंबर ने खुद दफन किया है, दफन नहीं कर दिता है। सहाबी ने अजे सवाल नहीं किया, नबी दियां अखां चो नीर जारी है, आंसू जारी हो सारी है। आका फरमांदे ने राहिमकल्लाहु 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 इन कुंता ला अव्वाहन कानत अल्लाहन लिल कुरआन। ओ मेरे सहाबी अल्लाह तेरी कबर ते बगीचा रहमत दा बना दे, अल्लाह रहमतां दा नज़ूल कर दे। और मेरे प्यारे तेनू मैं जदों वेखिया तू कुरान ही पढ़दा रहा है यार, तेनू 10 सूरतां आउंदियां ने, वो 10 सूरतां ही जुबान ते रखिया कर। तेनू 15 आउंदियां ने, वो 15 ही पढ़दा रहा कर। कुरान दे वजीफे करदा रहा कर, कुरान दियां तिलावतां करदे रहा कर। और लोगों मर जाना मुक जाना दुनिया तो तुर जाना, इन्हां मिंबरां ते ना हमेशा मैं रहना है, ना इन्हां सफां दे हमेशा तुसी रहना है। आ जाओ अज कुरान नाल प्यार पा लईए। नबी फरमांदे ने मुस्लिम दी हदीस है, इकरा उल कुरान
قال فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. آقا فرماندے نے قرآن پڑھیا کرو. قرآن جڑا ہے اپنے پڑھنے والیاں دی سفارش کرے گا, اللہ دیا سفارشی بن جائے گا. اور قرآن دی دوسری حدیث کی کہندی ہے قرآن جدو سفارش کرے گا تے قرآن دی سفارش منی نہیں جائے گی. کتے آقا فرماندے نے لا تجعلوا بیوتکم مقابر فإن الشیطان ينفر من البیت الذی تقرأ فیہ سورۃ البقرہ. فرمایا گھرانو قبرستان نہ بنایا کر بلکہ گھر اندر سورۃ بقرہ پڑھیا کر. کتے آل عمران کیا جا رہا ہے اقرأ الزہراوین, دو روشن ستارے سورتہ پڑھیا کر. ایک آل عمران تے ایک بقرہ ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دے دن جدو بندہ چلے گا اے سورتہ بندے دے نال انج چلن گیاں جویں بدلاں نے سائے کیتے نے, بدلاں نے سائے کر دیتے نے. اے سفارشاں کرن گیاں, اللہ انہاں دی سفارش نو قبول کرے گا. حضرات برکت تے عظمت ملی ہے قرآن نال تعلق جوڑن دی وجہ تو. میرے آقا فرماندے نے قیامت دا دن ہے تین قسم دے بندے ایسے نے کوئی فکر نہیں ہوئے گی وَلَا يَنَالُهُمُ الْحِسَابَ, نہ انہاں نوں حساب دی فکر ہے, بغیر حساب تو جنت جا رہے نے. اللہ دے نبی جی او کیڑے خوش قسمت بندے نے. اج دے اس مجمع دے اندر اسی بھی حدیث سن لئیے, اسی بھی پلے بن لئیے. فرمایا پہلے نمبر تے کیڑا بندہ ہے رجل قرأ القرآن لوجہ اللہ, جیڑا قرآن پڑھدا ہے تے رب دی رضا لئی. لوگ مینوں بڑا امام خطیب کہن, بڑا مقرر کہن, اے نیت گندی دل چ نہ ہوئے بلکہ رب دی رضا لئی قرآن پڑھدا ہے. یار میرے کو لوگ آئے نے انہاں مینوں 1 گھنٹہ وقت دتا ہے, انہاں دا وقت میرے کو امانت ہے تے میں امانت دا حق قرآن نہ ادا کرنا ہے, حدیث تے دین سنانا ہے. رجل قرأ القرآن, اوے منبر تے بیٹھ گئے الزام تے او لگائے گا جے کول قرآن دی دولت کوئی نہیں, قصے تے او سنائے گا جے کو قرآن دا علم کوئی نہیں, لوکاں دے بہتان او لگائے گا, نام لے لے کے لوکاں نوں ذلیل او کرے گا جے کو قرآن دا علم نہیں. او تے منبر تے سپیکر نو ذاتی استعمال پہ کردا ہے. نا اللہ ایسے بندیاں نو دنیا تے عبرت دا نشان بناندا ہے, لیکن جڑے بندے کامیاب نے رجل قرأ القرآن لوجہ اللہ, قرآن دی 1 آیت پڑھدا ہے یا 100 آیت پڑھدا ہے رب دی رضا لئی پڑھدا ہے, اللہ نو خوش کرن لئی پڑھدا ہے. تے دوجا او بندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے قرآن پڑھن والا لوکاں دا امام لگدا ہے, لوگ بھی دی امامت دے خوش تے راضی نے. اللہ انہوں قیامت دے دن حساب و کتاب تو ٹینشن تو بری و ذمہ کر دے گا. دوجا او بندہ جیڑا اذانہ کہن والا ہے, لوکاں نوں مسجد اندر بلان والا ہے. تے تیسرا او بندہ جیڑا اپنے تو اوپر والے دا حق بھی ادا کردا ہے, متحد دا بھی حق صحیح ادا کردا ہے. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ کستوری منبراں تے انہاں نوں بٹھا دے گا, اللہ پریشانیاں تو بچا دے گا. اور ایتھے ہی بس نہیں ہے, آقا فرماندے نے قیامت دے دن جدو یہ جنت دے اندر جان گے اور لوگوں قرآن دی برکت ویکھ لو, قرآن دی رحمت ویکھ لو. فرمایا ان فی الجنت لشجرۃ, جنت دے اندر ایک درخت ہے. آقا فرماندے نے او دے اوپر والے حصے ٹانیاں تو نہ جیڑی ہے ایسیاں چیزاں جڑے بڑے پیارے ریشم نے, اعلیٰ ترین ریشم دے کپڑے نکلدے نے, او دیاں جڑاں دے وچوں سونے دے گھوڑے نکلدے نے جنہاں دیاں کاٹھیاں جناب جنت دے موتیاں تے نے. کچھ لوگ نہ گھوڑیاں تے بیٹھ گئے اللہ دی جنت دی اڑ کے سیر کرنگے, اڑ کے جنت تے وزٹ کرنگے, سیروں سے ہاتھ کرنگے, نیچے بیٹھے جنتی کہنگے یا رب بما بلغا عبادک من ھذہ الکرامہ. آ تیرے بندیاں نو ایڈا اونچا مقام تے شان کیویں مل گیا ہے. اللہ پاک فرمان گے انتم تنامون انہم یصلون فی اللیل, راتاں نو اٹھ گئے نفل پڑھتے سن. اے قرآن
قرآن دیا تلاوتاں کرتے سن تسی ستے رہندے سو قرآن دی محبت دی وجہ تو اج جنت بھی ملی ہے سونے دے گھوڑے بھی ملے نے جنت دیا سیراں پہ کردے نے کیونکہ میرے پیغمبر نے فرمایا جڑا 10 ایتاں برابر قیام کردا ہے لم یکتب من الغافلین غافلاں دی لسٹوں اللہ دا نام کر دیندا ہے جڑا 100 ایت پڑھدا ہے راتی نفلاں دے اندر کسے بھی پیر اڑ گئے قرآن دی 100 ایت پڑھ لیندا ہے اللہ پاک نا فرما برداراں دی لسٹ نام شامل کر دیندا ہے جڑا 1000 ایت پڑھ لیندا ہے اے تے بہت بڑا ذخیرہ کر لیندا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو ذر جی اللہ دے نبی علیہ السلام جی فرمایا جدو مسجد جانا ہے قرآن دی ایک ایت سکھ کے آیا کر ایک ایت پڑھ کے آیا کر اللہ 100 نفل تو زیادہ ثواب عطا کرے گا ایک دین دا مسئلہ سکھے گا 1000 نفل تو زیادہ اللہ ثواب عطا کرے گا حضرات پتہ لگ گیا ان ھذل قرآن یہدی للتی یا اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا تو میں تو آسان بھی عمل دستے ہیں آقا فرماندے نے اذا زلزلت الارض زلزالها جڑا بندہ سورت پڑھدا ہے تعدل نصف القرآن اللہ اونوں ادھا قرآن پڑھن دا ثواب عطا کردا ہے جیڑا سورت اخلاص پڑھدا ہے اونوں 1/3 قرآن پڑھن دا ثواب ہے جیڑا سورت کافرون پڑھدا ہے قرآن دا چوتھا حصہ پڑھن دے برابر ثواب ہے بلکہ ایک دن عبداللہ بن عمر کہندے نے آقا نے سانوں کہا میرے صحابیو روزانہ 1000 ایت پڑھیا کرو 1000 ایت دی تلاوت کریا کرو صحابہ کہندے نے سونیو کم کاج تے معاملات کیویں چلن گے آقا فرماندے نے کیا تسی الہاکم التکاثر اے قرآن دی سورت نہیں پڑھ سکتے جیڑا تواڈے جو سورت روزانہ پڑھدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نا اونوں 1000 ایت جتنا ثواب عطا کردا ہے وہ قرآن پڑھیے تے شوق نال قرآن پڑھیے تے برکت لے قرآن پڑھیے تے ہدایت لے قرآن پڑھیے تے رب دی فرما برداری لے ان ھذل قرآن یہدی للتی ہی اقوم جڑے بندے قرآن نال پیار پایا ہے واقعہ بڑا لمبا وقت ہو گیا ہے اشارہ تن 2-4 منٹ چاہیے نے نبی پاک دا شہر مدینہ الرسول عبد الرحمن فروخ نامی نوجوان پتہ چلے فلاں محاذ تے جہاد شروع ہے دعا فرماؤ جڑے اللہ دے راہ جہاد کر دے نے اللہ غیر دیاں مدداں فرما دے اللہ فلسطین کشمیر بوسنیا دے مسلماناں نو آزادی نصیب فرمائے اے نوجوان گھر بیوی کو آیا کہندا 30,000 اشرفیاں 30,000 بیوی بچے دی امید نال کہندا رکھ بیٹا ہوئے بیٹی ہوئے او دی تربیت کری گزر بسر کری میدان جہاد چ جانا پتہ نہیں لوٹنا کہ نہیں لوٹنا جہاد دا میدان کوئی چھوٹا میدان نہیں کوئی کسے نو خبر نہیں چلا گیا جہاد کردیاں 27 سال ہو گئے نے 27 سالاں دے بعد ایدے دل دے اندر خیال آیا امیر لشکر کو اجازت نہیں آ سواری تے بیٹا مدینے آیا مدینے پہنچ کے آئے لبدا لباندا بندہ اپنا گھر تے لب بھی لیندا ہے جے بچپن تے لڑکپن جوانی گزری ہے اپنے گھر آیا دستک دیتی ہے اگے 26-27 سالاں دا نوجوان اے دستک دے کے سلام لے کے کہندا ہے اے گھر تے میرا نوجوان کہندا ہے گھر میرا امام مالک رحمت اللہ علیہ دی طالب علمی دا دور ہے حضرت امام مالک جیسے لوگ بھی آئے کہندے نے اللہ والے ہو جے تانوں کوئی گھر چاہیے خریدنا کرائے تے لینا ہے اور بڑے مدینے چ کرنا ہے انہاں نو پریشان نہ کرو کہندا یار تسی مینوں ہی غلط کہی جاندے ہو میرا نام عبد الرحمن فروغ میں 27 سال پہلا اللہ دے راہ دے اندر جہاد چ گیا بیوی نے نام سنیا بیٹے نو آواز دیتی ہے بیٹا یہ تے تیرے ابو نے 27 سال پہلا اللہ دے راہ چ نکلے نے اور لوگوں جڑا رب دے راہ زندگیاں وقف کردا ہے اللہ پتراں نو وقت دے امام بنا دیندا ہے اللہ پتر
پتراں نوں اولاداں نوں ہی عظمت عطا کردا ہے۔ باپ بیٹا خوشی گلے ملے، رات گزاری بیوی نوں کہن لگا اللہ والیے میں تینوں 30,000 اشرفیاں دے کے گیا، انہاں دا مینوں حساب چاہیدا ہے۔ اے بی بی وی تے اللہ والیے اج دی عورت دی طرح تے نہیں کہ پیر پیر تے خامد دے شکوے نے، پیر پیر دے خامد دے گلے نے۔ میری یہ بہنیں پوچھو نہ عورتاں دے کول جنہاں دے سر دے سہی قبرستان دے اندر تر گئے نہیں، ہر سہریاں افطاریاں تو پریشان، اولاداں زمائشاں دے اندر بچے کے سکولاں دیاں فیساں نہیں دے سکدے۔ اے خامد تیری دنیا دی بہار، خامد تیری زندگی دا سب تو بڑا رب دا انعام اللہ پاک نے تینوں عطا کیتا ہے۔ اس خامد دی عزت کریا کر، ایدا احترام کریا کر، عزت دے بول بولیا کر۔ یہ ساری اولاد دی جنت ماں دے پیراں تھلے نے، اس ماں دی جنت خامد دے پیراں تھلے، اس اولاد دے باپ دے قدماں تھلے۔ یہ کہن لگی رات نو آرام کر لو، صبح تھکاوٹ بڑی ہے تانوں ریسٹ کرو، صبح صاحب دماغی ہے، صبح مسجد نبوی چ گئے ذرا تاخیر نہ پہنچے نے، فرماندے نے پیچھے ہی نماز پڑھی ہے، نبی پاک دا منبر ایک نوجوان بیٹھا حدیث دی کتاب کھولی ہے، اگے امام مالک جیسے حدیث پہ پڑھتے نے، حدیثاں پڑھائی جا رہے ہیں، نبی دی سنت پڑھائی جا رہے ہیں۔ نوجوان نو پوچھتے نے اور نوجوانا وہ سامنے کیڑا نوجوان نبی دی مسجد مدینے شہر مسجد نبوی دے منبر تے بہ گئے نبی دی حدیث پڑھاندا پیا ہے۔ ہندا جناب تانوں نہیں پتا وہ 27 سال پہلا جان والا عبد الرحمان فروخ جیڑا ہے اے او دا بیٹا ہے، اے او دا پتر ہے۔ ذرا غور تے کرنا، پتر حافظ بنے، لوگ بھائیاں نوں مبارکاں دیندے نے، پتر اس مصلی تے قرآن سنائے، لوگ رشتہ داراں نوں مبارکاں دیندے نے، بیٹا اس منبر دا وارث بنے، لوگ خاندان نوں مبارک دیندے نے۔ اس باپ دی خوشی کیسی ہے جدا بیٹا مسجد نبوی دا امام ہے، جدا بیٹا نبی دے منبر تے بہ گئے نبی دیاں حدیثاں سناندا ہے، خوشی نال اکھاں چوں آنسو نکلے نے، جلدی نال اپنے گھر چلے گئے۔ بیوی کہندی ہے سرتاج نا آؤ کھانا کھاؤ نالے میں تانوں حساب دے دیاں، میں تواڈے پیسے کتے خرچ کیتے۔ میں اللہ والی ہے مینوں حساب نہیں چاہیے، تو تے 30,000 دی گل کرنی ہے، لکھاں دینار بھی ہون میں اس پتر دی جُتی تو قربان کر دیاں۔ میں تے ویکھ کے آیا میرے پتر نو رب نے عظمتاں بڑیاں دتیاں نے۔ امام مالک جیسے لوگ سامنے بیٹھ کے حدیث پہ پڑھتے نے، سامنے بیٹھ کے حدیث پہ سیکھتے نے، اور لوگوں پتہ چل گیا ان ھذل قرآن یأتی للتی یا اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ پتا چل گیا اور پھر میرا اعلان ہے کہ قسمت والی ماواں نے پتر جنہاں دے کاری نے، او قسمت والی ماواں نے پتر جنہاں دے کاری نے، او باپ مقدراں والے نے بچے پڑھ دے جنہاں دے بخاری نے، پر رکھ دے فرشتے پیر تھلے اے عظمت نے قرآن دیا، کیا بات نبی دی شان دیا، تم پہ گئیاں جگ وچ آن دیا، کاری قرآن دے ماں پیاں نوں رب سونے دا تاج پہنائے گا، پھر منبر نورانی اونچیاں تے رب عزتاں دے نال بٹھائے گا، اے عظمت رب اونا نو دیندا اے جڑے قدراں کرن قرآن دیا، او قسمت والی ماواں نے پتر جنہاں دے کاری نے۔ آخری حدیث جدوں انہاں دے سراں دے تاج رکھے جان گے تردے آن گے، لوگ کہن گے نبیاں دا جوڑی، نبی آ رہے نے، نبی تے نبی دی بیوی، پھر کہن گے نبی نہیں چلو صحابہ، کوئی صحابی نے صحابی دی بیوی ہوئے گی، حافظ قرآن کاری قرآن، لیکن میں جنیاں حدیثاں پڑھیاں دے حافظو تسی بھی دل تے لے کے لا جاؤ۔ نبی نے فرمایا اے اس حافظ دے ماں باپ نو شان ملے گا جن نے حفظ کر کے قرآن تے پھر عمل بھی کر کے دسے آئے۔ کوئی بندہ حافظ تے مسیتے نہ ہے، زندگی برباد کرے،
حفظ کیتا ہے، قرآن دے حلال نو حلال سمجھے ہے، قرآن دے حرام نو حرام سمجھے ہے، تو لوگ ہی دیکھن گے ایک کوئی نبی نہیں، کوئی صحابی ولی محدث امام نہیں، ساڈے پنڈ محلے دا او ماڑا بندہ ہے جدا گھر تے عام سی مزدوریاں کرن والا، پتر حافظ بنے ہے، بیٹی حافظہ بنی ہے، تے قرآن مطابق زندگی کیتی ہے، آج رب نے ایسا تاج دیتا ہے کہ سورج دی روشنی دا مقابلہ نہیں کر دی بھئی۔ اللہ سانو اولاداں نو قرآن پڑھان دی توفیق عطا فرمائے، وما توفیق الا باللہ، وآخر دعوانا